اٹھ تاں، میں تینوں لے چلنا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چل، تھوڑا زور۔ آرام نال، آرام نال۔ سامان رکھیا گیا۔ ہاسپٹل چ انٹر ہوئے آں، دیکھنے آں، رش وی بہت زیادہ اے، باقی اللہ خیر کرے گا، دعا کرنی۔ سامان سارا چک لیا؟ نہیں۔ امی، آہ بیگ رکھ دیو، ایہہ بیگ مینوں پھڑا دیو، آہ تھیلا وی چک لو۔ چل، سامان سارا رکھیا گیا۔ اماں جی چھڈ دیو، اماں جی چھڈ دیو۔ بس سامان رکھیا گیا۔ اٹھ تاں، میں تینوں لے چلنا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چل، تھوڑا زور۔ آرام نال، آرام نال۔ آہ دوائی ماں چک لے جیہڑی ڈاکٹر کول ہن لے کے آئے آں۔ ہاں، فائل وی چک لے امی۔ فائل۔ اماں جی تسی تکیہ لا چلو، میں مقدس نال چلنا۔ چل۔ ایہہ لاک کھولیا جے۔ دوائی ایہدے وچ دوسریاں۔ دوسریاں وی چک لئیاں جیہڑی پہلے دتیاں ڈاکٹر نے؟ ہاں جی، ہاں جی۔ دونے وچ ہی۔ ہاں بیگم، طبیعت کداں؟ پین ہو رہی؟ ڈاکٹر نے سانوں فیض پیر محل دے چوں بھیجیا سی پہلے، ٹوبہ ٹیک سنگھ جاؤ میرے لئی ہاسپٹل، تے اوہناں نے سانوں کہیا کہ تسی جیہڑا اے نا فیصل آباد سانوں عزیز فاطمہ ہاسپٹل اے، اوتھے اوہناں نے سانوں ریفر کیتا۔ تے سب بھین بھائیاں اگے اک ریکویسٹ اے دلی کہ سب نے دعا کرنی اے۔ موٹر وے تے اسی ہن چڑھ گئے آں، اللہ تعالیٰ خیر کرے اور خیریت نال لے جائے تے سارا کم اللہ تعالیٰ آسانیاں پیدا کرے، ہر نوں شفا دیوے، ہر نوں صحت دیوے۔ آمین ثم آمین۔ ہاسپٹل چ انٹر ہوئے آں، دیکھنے آں، رش وی بہت زیادہ اے، باقی اللہ خیر کرے گا، دعا کرنی۔ ہاسپٹل توں اسی آئے، میری طبیعت زیادہ خراب سی تے نا میرا ٹائم جیہڑا نا ہجے وی پیا سی کافی، تے اوہناں نے مینوں ہاسپٹل دے وچ نا داخل کیتا۔ کہندے کہ نا 2 ہفتے تینوں نا ایتھے ہاسپٹل دے وچ نا ایڈمٹ کرنا پینا وا۔ تے جیہڑے میرے پیارے یوٹیوب فیملی نے دوسرا ویڈیو دیکھدے، ساڈے فیصل آباد دے نزدیک رہندے یا فیصل آباد ایس ہاسپٹل دے وچ کوئی رشتہ دار، بھین بھائی ہے تاں۔ تے اگر کوئی جان پہچان والا ہے یا چاہ رہی، کیونکہ ہاسپٹل ہے بڑا، سانوں نا سمجھ نہیں آ رہی۔ اسی اینے وڈے ہاسپٹل وچ کدی آئے نہیں ہیگے، نہ سانوں اس طرح دا ایتھے کوئی پتہ۔ پہلی دفعہ آئے آں تے تھوڑی جیہی کائنڈلی ہے کہ میں نمبر پا رہیا اپنا ولاگ دے وچ، تہانوں سکرین تے نظر آئے گا، تاکہ کوئی سے میری یوٹیوب فیملی دا دوست، عزیز، رشتہ دار، کوئی بھین بھائی ہاسپٹل دے وچ ایتھے کوئی ہین تے کائنڈلی ساڈے نال رابطہ کر کے سانوں تھوڑا جیہا گائیڈ لائن دے دیو، تاکہ ساڈے واسطے آسانی ہووے، تھوڑی جیہی سانوں کیئر مل جائے گی۔ بہت بہت شکریہ۔ پرچی اسی نہیں سی بنوائی تے ڈاکٹر کہندے کہ ایمرجنسی والی جیہڑی اوہ پرچی بنوا لو ریسیپشن توں۔ بھائی نوں فیر پچھنے آں کہ ریسیپشن کتھے وا۔ آپی ہوری اندر جا رہے ہن جی۔ اجے بیگم نوں اٹھواں مہینہ ہے سی تے اچانک پریشانی بن گئی ساڈے واسطے بہت زیادہ، تے سانوں ڈاکٹر نے ایمرجنسی ایتھے بھیجیا وا۔ تے سب نے دعا کرنی، جو صورتحال ہوئے گی انشاءاللہ میں اپنی یوٹیوب فیملی نال اگلے ولاگ وچ اسی شیئر کراں گے۔ اللہ حافظ۔ داخلے تے کہندے سی داخلہ کرنا تے نمبر لگوا کے لیاؤ۔ ایہہ اوہناں نے پرچی دتی تے نمبر لگوا لیا، میں ہن داخلہ کرنا اوہناں نے۔ ڈاکٹر صاحب نے کہیا کہ بچے واسطے پریشانی دی گل سی۔ سب بھین بھائیاں دی ریکویسٹ ہے کہ دعا کرنی ہے تسی۔ میرے چ ہمت نہیں ہے کہ میں تہاڈے نال ہور گل بات شیئر کراں۔ انشاءاللہ۔ اللہ تعالیٰ خیر کرے گا، کوئی نہیں، پریشان نہ ہو، ٹھیک ہے، اللہ خیر کرے گا۔